جڑے یہودیاں کو قرض لیندے ہون انہاں نوں سیتن دے سپیکر پھر اتارنے پیندے ہاں جڑے یہودیاں کو قرض لون او پھر ممتاز قادری نوں دہشت گرد قرار دینا پیندا جڑے یہودیاں کو قرض لون او پیر میر علی شاہ دی کتاب تے پھر انہاں نوں پابندیاں لانیاں پیندیاں جڑے یہودیاں کو قرض لے کے کھاون پھر ہولی جا کے کہندے بھگوان بھی بھگوان ہے تو اللہ بھی بھگوان ہے ہاں انہاں نوں پھر گلاں کرنیاں پیندیاں صحابہ میدان خندق وچ پہلے خندق کھودی پھر بھوک لگی حضور نے فرمایا روٹی تے کوئی نہیں تے کسے صحابی نے بھی نہیں کہا حضور ہے یہودیاں دے قبیلے ترے راندن بڑے امیر ہیں اتھے قرض ہی لے لو اے میں گل اس واسطے کر رہا جلیو اسلام کھان پین دا نہ نہیں جڑا 1947 وی غلام محمد بٹی نے کتاب لکھی ہے اس دی عمر اس ویلے سی تقریبا 1917 دا جمعہ بابا ہن فوت ہویا اے اجے 2-4 مہینے ہوئے کافی سودی عمر گزری انہیں کتاب وچ لکھیا بھی اسی ہجرت کر کے قصور آئے اتھے ایک بندہ دیگ پکا کے لیا دال دی مہاجرین واسطے تے سارے بندے او دیگ نو پے گئے تے دیگ انہاں ڈول دتی تے پھر ریت تے روٹیاں لا لا کے پے کھاون میں او کتاب پڑھ کے میں آکھا 1947 تو لے کے پاکستانی قوم دی روش نہیں بدلی اج وی انج لڑدے لنگراں تے ہاں جی بالکل بکی بات ہے